جتنے دا جذبہ، نویں ہک امنگ اے، ہر ہک کھلاڑی دا اپنا ہی رنگ اے۔ اس گل دی قاسم سمجھ نہیں پئی آندی، اے کرکٹ دا میچ اے یا 65 آلی جنگ اے۔ تے انج لگدا ہا اس میچ دے وچ ہویا بھارت دا نقصان اے۔ ہک بشر میدان اچ ڈٹ گیا ہے، ساڈی فوج دا شیر جوان اے۔ تے دتا سبق نقاش منافقاں نوں، ہویا ہر کوئی ویکھ حیران اے۔ ساڈے وطن نوں میچ جتا چھڈیا اے، چھکے مار کے فخر زمان اے۔ تے فخر زمان ورگا ماں وت نہیں جمنا، اج اپنا آپ وکھایا سو۔ ایہدے نال زیادتی ہوندی رہی، پہلے سلیکٹراں باہر بہایا سو۔ تے انج راکب وسیا اے گوریاں تے، گوریاں نوں چون وجایا سو۔ پاکستانی فخر فخر پئے کردن، انج ٹھوک کے میچ جتایا سو۔